جاندا۔ اور کائنات دے رنگ برنگ کھانے، کائنات دے رنگ برنگ کھانے، تیری جماں دی روٹی توں وار دیواں۔ عصا ملے جے موسیٰ کلیم والا، تیرے ہتھ دی سوٹی توں وار دیواں۔ لگے وسط فلک توں چن لاہ کے، گنبد خضرا دی چوٹی توں وار دیواں۔ ملے تاج سکندری سردار مینوں، میں بلال دی ٹوپی توں وار دیواں۔ ملے تاج سکندری سردار مینوں، او میں بلال دی ٹوپی توں۔ او یار بولو تاں سہی، میں بلال دی ٹوپی توں، میں بلال دی ٹوپی توں وار دیواں۔ تہانوں بلال دا تھوڑا تعارف دیواں، بلال ہے کون؟ رنگ دا کالا، ہونٹھ موٹے۔ ایہہ میرے کتے دی اتنی جرأت نہیں بھئی میں گل کراں، میں سمجھاون پاروں گل کر رہیا۔ سبحان اللہ۔ سمجھاون پاروں۔ ہونٹھ موٹے، رنگ کالا، زبان چ لغنت، لیکن خانہ کعبہ دی چھت تے کھڑے ہو کے اذان پڑھدے پئے۔ وجہ کی لگی؟ وجہ ایہہ لگی کہ سرکار دو عالم نال محبت ہو گئی۔ فیر اوہ جیہڑا نا جی، حضرت بلال نوں سارا دن امیہ جیہڑا اوہ کٹدا۔ سبحان اللہ۔ توجہ تسی کرسو، ساڈے کم گل آ جاسی۔ کٹنا، پیراں چ کیل ٹھوکنے، گرم ریت تے لٹاونا۔ جدوں بلال نوں سزا دیون لگنا، بلال دی اکھاں بند ہونیاں تے منہ چوں نبی نبی۔ سبحان اللہ۔ ہن تہاڈے منہ چوں نبی نبی ہونا چاہیدا، منہ چوں نبی نبی۔ سبحان اللہ۔ اوہ آکھدا، امیہ میں بڑا پریشان ہاں، میں تینوں سارا دن گرم ریت تے لٹائنا، تیرے پیراں وچ کیل ٹھوکنا۔ بلال، اوہ کیہڑا کرنٹ ہے جدوں توں اکھاں بند کرنا تیرے منہ چوں نبی نبی ہوندا ہے؟ بلال فرمائندے نیں، جدوں توں سزا چ نہ اضافہ کرنا، مینوں سرکار دا دیدار ہوندا ہے۔ سبحان اللہ۔ کہ حال تھلے تے قال اتے، نبی دے حسن و جمال اتے، واہ عشقا تیری ادا توں صدقے جو کعبہ تھلے بلال اتے۔ واہ عشقا تیری ادا توں صدقے جو کعبہ تھلے بلال۔ یار بولو تاں سہی، بلال۔ ہن میں تہانوں ہور گل سمجھاواں، جیہڑا ابو جہل ہے، اوہ مربیاں والا، رنگ وی چٹا سو، مربیاں والا، چنگے کپڑے۔ بلال دا رنگ وی کالا ہے، کپڑے وی پھٹے ہوئے۔ تے کعبہ تھلے بلال۔ یار آکھو، کعبہ تھلے بلال۔ اوہ رنگاں نہیں ویکھدا۔ عشق نبی میں نہ رنگ چاہیے، نہ ذات چاہیے، نہ نسل چاہیے، فقط اصل چاہیے۔ نہ رنگ چاہیے، نہ ذات چاہیے، نہ نسل چاہیے، فقط اصل چاہیے۔ اور اصل وہی ہوتا ہے جو گدائے مصطفیٰ ہوتا ہے۔ اصل وہی ہوتا ہے جو گدائے مصطفیٰ ہوتا ہے۔ جے تہاڈے چ گدائے مصطفیٰ ہووے، چا کے آکھو گے سبحان اللہ۔ بھئی، ایہہ محفل تے رنگ آ گیا، اللہ پاک تہاڈے ذوق نوں سلامت رکھے۔ اک دو شعر ہی ہور میں سمجھا کے پیش کرساں۔ اور شعر لکھیا، کیڈا بریک شعر ہے، انشاءاللہ تعالیٰ دل چ اتر جاسی۔ بلال دی گل ہوندی پئی ہے کہ عشق جدوں بولدا، بلال وچوں بولدا، پیار شاہ حسین دا مادھو لال وچوں بولدا، مور جدوں بولدا تے چال وچوں بولدا، فیض بابے مست دا ساہیوال وچوں بولدا، فیض بابے مست دا ساہیوال وچوں بولدا۔ اوہ اساں تے سارے نچوڑ کڈھ چھڈے نے، رب جدوں بولدا آمنہ دے لال وچوں بولدا۔ لے بھائی، توں کیوں نہیں بولدا؟ آکھے نا سبحان اللہ۔ رب جدوں بولدا آمنہ دے لال وچوں بولدا۔ اور جناب محترم، ایہہ گل لمبی ہو جانی ہے۔ قاری صاحب وی تشریف فرما نے اور تھوڑا جیہا روح وی قاری صاحب نوں ویکھ کے چھڑ گیا، تے میں چاہنا دو چار شعراں دے وچ میں اپنے روح دی جیہڑی تشنگی ہے، اوہ میں پوری وی کراں۔ تے تسی اگر خوش بیٹھے ہو تو فیر آکھو سبحان اللہ۔ تے قاری صاحب نوں خطاب واسطے بلایا گیا نا جی، اس قاری صاحب نے اکھاں چ کیتیاں بند تے تقریر نوں لگ پیا۔ جدوں اکھاں کھولیاں اس تے اکو بندہ بیٹھا، اوہ دوویں سارے وگ گئے۔ اس آکھیا، لے بھئی اینوں سُر آئی اے۔ اس آکھیا، قاری صاحب، سُر مینوں وی کائی نہیں آئی، بیٹھا میں تاں کہ مسیت دی سپیکر دی چابیاں میرے کول، تے میں تاں جندرے مارن پاروں بیٹھا۔ بھئی اوہ کم نہ ہووے، میں خوش نصیب نہیں، میں تہاڈے لئی ویکھنا، جتنے چر تساں سنیا میں تہانوں سناونا ہے۔ نیند آن لگ پئی، اسے میں وی بس بس کر جیسے، لیکن بولنا پمنا۔ اک واری بول کے آکھو نا سبحان اللہ۔ میں وی محفل تے رنگ آ گیا۔ شعر سنو، شعر، تے شعر بڑا قیمتی اک نا۔ فریدا، روٹی تیری کاٹھ دی، جو لاہوے تیری بھکھ، جنہاں کھادیاں چوپڑیاں، بس اوہ اٹھان گے دکھ۔ تے بولو اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ جناب محترم، اگلے ثنا خوان دی طرف چلیے۔ میں ساؤنڈ چیک کردے ہوئے اک بحر the touch دے کے اگلے ثنا خوان دی طرف جانا کہ دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن۔ دھکے ٹھڈے، دھکے دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن۔ دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن۔ پنن دا وی چج کوئی ہوندا اے، پنن دا وی چج کوئی ہوندا اے، کجھ تے بول پکانے پمدن۔ بلھے شاہ نوں نچنا پمدا اے، پیریں گھنگرو پانے پمدن۔ بلھے شاہ نوں نچنا پمدا اے، پیریں گھنگرو پانے پمدن۔ سوچ سمجھ کے بولیں بندیا، کیتے قول نبھانے پمدن۔ قلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ قلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ نہایت ادب دے نال میری لسٹ دے اگلے ثنا خوان وچ میں گل کرساں ثنا خوان دے حوالے دے نال۔ اوہ اک نا جی قاری صاحب موجود نیں، محفل اوہ ہوندی جیہدے وچ منہ تے رونق وی رہوے۔ سرکار دی آمد دی خوشی ہو رہی نا، تے خوشی والے گھر مرنا چنگا تے نہیں نا ہوندا۔ تے فیر منہ تے مسکراہٹ سجاؤ تے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ قاری صاحب، اک نا بندہ جیہڑا اوہ آپدی بیوی نوں آکھے بھئی میں اللہ دا ولی ہاں، اوہدی بی بی آکھے میں ڈٹھا ہویا ولی باہر آؤ۔ اوہ مڑ سوانیاں نا بھلا مندیاں، میرے تے توجہ کریا۔ اوہ آکھے نہیں، میں ولی ہاں اللہ دا۔ اوہ آکھے توں وڈا ولی رہیا کدی، باہو میں تینوں جاننی ہاں۔ اک دن اڈیا، اپنے گھر اتے 2 گھنٹے پرواز کیتا۔ سوانی اٹوں ویکھیا، اس آکھیا ولی تاں آ ہے بھئی جیہڑا اڈیا کھڑا ہے، اوہ میرا گھر والا ایویں ولی بنیا ہوندا ہے۔ اوہ فیر لتھا تے گھر آیا، اس آکھیا اج ولی میں ویکھیا ای۔ اس آکھیا کدے ویکھیا؟ اس آکھیا 2 گھنٹے اپنے گھر تے اڈیا ہے۔ اس آکھیا اوہ تاں میں آسوں۔ آکھیا اللہ دی قسم؟ اس آکھیا میں آسوں۔ اس آکھیا میں آکھاں تاں سہی بھئی ٹیڈھا ٹیڈھا اڈیا کھڑا۔ تساں ہماری گل تے توجہ کیتی کہ جیہڑا ہوندا نا گھر دا پیر، جنوں آہندے نے ہولا ہے۔ ایہہ جیہڑے تہاڈے ثنا خوان، میں انہاں دے حوالے نال گل کیتی، ایہہ پورے لوگ نہیں، اسی تاں اس بی بی اٹی والی دی طرح حصہ پاون آؤندے آں بھئی کل نوں ثنا خواناں چ ناں آیا تے چلو ساڈا وی آ جاسی۔ اس واسطے جناب اپنے ثنا خواناں دی، تہاڈے پنڈ دی شان ہن، مان ہن۔ اے جی، اے حاجی صاحب نے ماشاءاللہ بڑا سوہنا پڑھیا ہے اور انہاں دی قدر کیتی کرو۔ ثنا خوان نوں بلائیے کہ مدینے نوں اک واری جاون تے دل ہے، جیہدے جیہدے دل ہے محبت نال آکھے سبحان اللہ۔ الٰہی نبی دے سفینے چ ہوواں، پراہنا میں ایسے مہینے چ ہوواں، جے میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، جے کھولاں تے بیٹھا مدینے چ ہوواں۔ لیکن ایں چاہندا دوویں چا کے آکھو سبحان اللہ۔ میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، جے کھولاں تے بیٹھا، جے کھولاں تے بیٹھا مدینے چ ہوواں، جے کھولاں تے بیٹھا مدینے چ ہوواں۔ مدینے نوں اک واری جاون تے دل اے، اوتھوں جا کے مڑ کے نہ آون تے دل اے، سٹیج اتے جس نوں بلاون تے دل اے، نعت پڑھنا عبادت جس دے لئی، نعت پڑھنا سعادت جس دے لئی۔ خضر جگ بنایا ہے رب جی دی خاطر، اوہنوں ویکھیاں کون رہندا ہے کافر۔ زہرا دے بابے دا کتنا کرم ہے، ہن ویکھ آسی اے بندہ حرم ہے۔ عقیدے دا پکا، طبع دا نرم ہے، حسینی غلام علی دا مرید ہے، جیندی لاج رکھدا جی بابا فرید ہے۔